ایک بندہ سارا دن مزدوری کر کے روزی روٹی کر کے جداں گھر واپس آندے اگوں کو گھر دے وچ محبت کرن والی بیوی اور عزت کرن والے بھین بھرا اور فرما بردار اولاد مل ونجے تو کو ایویں لگدے کہ جیویں میں جہنم وچوں نکل کے جنت وچ آ گیا اور اگوں انہیں کو اویں والا پیار ڈیون لگ ونجے تو گھر والے سارے کو ایویں محسوس تھیندے کہ جیویں محبت دا پہاڑ ٹر کے سارے در تے آ گئے۔ یہ محبت دا پہاڑ در تے آون کوئی عام گال کہنی، انہاں دی خوشی دی انتہا تھی ویندی ہے۔ یہ طریقے کیویں ساری زندگی چاسن سارے گھر جنت دا باغ کیویں بنسن جہنم کنے بچ ویسن اندے کیتے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے مبارک طریقے ہیں۔ جداں سا گھر دے وچ انہیں کو لاگو کرے سوں محبت انہیں طریقے دوتے بنے سوں حقیقت گالی وے گھر جنت بن ویسی۔ فرما بردار اولاد آسی، محبت کرن والی بیوی مل سی، عزت کرن والے بھین بھرا مل سن، پیو ماں جرے بیٹھے رہندن اور دعائیں دے کیتے میں ہاتھ چاچا کے دعائیں دے بیٹھے رہندن ایسی اولاد کیتے۔ اللہ ایسی اولاد بھی کہیں کو نہ دے کہ جیری پیو ماں دے کیتے وبال بن ونجے۔ پیو ماں انہیں کو بد دعا کوئی نہیں دیندا، کوئی پیو ماں نہیں دیندا، لیکن یہ ہے کہ مجبور تھی ویندن کہ انہیں نہ رویہ ہی ایسا اولاد دا ہوندے۔ اللہ پاک ہر کہیں کو بچاوے، یہ بہت وڈا گناہ ہے۔ حقیقت گالی وے چہرے ویلے دا جواب دیون کیتے اتھا ویسوں اللہ پاک دے سامنے کھڑے ہو سوں اور بڑھڑا پیو ماں انگلے روکنے ساری یہ شکایت لئی چا سارا کیا بچ ویسی۔ اسا تک کامیاب تھا وہ نیکے نے پہاڑ کی تھی ودے ہوں، لیکن اگر شکایت پیو ماں لا دیتی اللہ پاک دے سامنے تو سارے کہیں ریت دے ذرے دے برابر ہی نہ رہے ویسا۔ وال سارے تے کیا گزر سی۔ میرے دوستو کوشش کی تھی کہ اپنے پیو ماں دے نال گھر دے وچ اخلاق اور محبت پیش کرو، ایسی محبت پیش کرو کہ دنیا میں تھوڑی قدر کرے اور گھر دے وچ جرلے پہنچو ایویں لگے کہ انہاں دے گھر دے بہار آ گئی۔ یہ نہ ہوئے کہ گھر دے وچ بال علیحدہ ڈرتے بیٹھے ہوں، بیوی علیحدہ ڈرتی بیٹھے ہوں، پیو ماں سائڈ کر ونجن متاں سارا پتر تھکا ودے کاوڑے کوئی گال آکھ دے۔ خدا دی قسم جیرے گھر دے پیار محبت ہے وہ جنت بن گیا۔ ان واسطے محنت کرو، دین گھینا وہ گھر دے وچ، وہ اللہ پاک صرف سا کو محبت دیتی ہے۔ ان دنیا دیتے اگر اسمان تو کوئی چیز آئی ہے تو آئی محبت ہے۔ ان محبت کو ونڈو، جتنا تھی سکے پیار محبت ونڈو، اپنے نال رشتہ دار نال ہمسائیں دے نال اور جتنے بزرگ ہیں پیو ماں دے جڑے یار دوست ہیں انہاں دے نال محبت ونڈو، صرف محبت ہوئے بھی، محبت کے علاوہ کوئی چیز نہیں۔ یہ دنیا تے کامیاب کرے سی، ان دنیا تے بھی کامیاب کرے سی۔ دعا کرو کہ اللہ پاک میں کوئی عمل کرنے دی توفیق عطا فرمائے اور تو کوئی عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین۔